رابعہ بصری ہے نا اللہ دی نیک بندی بی بی تے او مڑ ایڈی نیک آئی بھئی مکے گئیاں تے ہر قدم جیڑا قدم آئی مکے دے اٹھیندا ہے ہر قدم تے 2 نفل پڑھ دی شاہیاں وہ شاعر آندا نا سب جہاں تیرے لیے اور تو ہے خدا کے واسطے جس بندہ اللہ دا ہو جاندا مڑ اللہ دی ہر شے دے تابع ہو جاندی مڑ لوگ آمدن کوئی مٹھائی دتی جاندا ہے کوئی دانے گلی جاندا ہے کوئی آٹا بھیجی جاندا ہے کوئی دانا بھیجی جاندا ہے کوئی گیو مائی کی کیتا ویکھا نہ ہے تے گھر والے نوں آکھا بے ایویں کرو اینو پکاؤ تے حضور دی امت نوں کھواؤ حضور دی امت نوں کھلاؤ صبح تو لنگر پکدا شام تک راہگیر مسافر محلے والے چارے کھادی جاندے نے ایک دن نہیں 2 نہیں مہینہ نہیں 2 مہینے نہیں 4 نہیں سال گزر گیا سال ہن تے تسی میں سارے شکوے چاہنے بھئی روزی پوری نہیں آمدی ہاں جی سال گزر گیا لوگاں نوں کھلاندیاں اسے ملے چور راندا اسا کہا مائی جادا دی مکے گئی ہے نا پتہ نہیں اتھوں کی خزانہ لیتے بھی دا رزق تے مال مکدا ہی نہیں پیا اسا کہا آج میں مڑ مائی دے گھر دی صفائی کر دیں میں کھ نہیں چڑھنا رات پہ گئی عشاء دی اذاناں ہوئیاں جماعتاں ہوئیاں سوچن لگا بھی مائی بڑی نیک ہے تے بھئی نفل نہ پڑھ دی ہوے چلو سو جاوے ادھی رات تو بعد مائی دے گھر وچ داخل ہوا پورے گھر دی تلاشی لئی پر کچھ لبا ہی نہیں جس کچھ نہ لبا نہ تے آیا دروازے تے نکلا باہر جاواں تے ادو بی بی دی اکھ کھل گئی رابعہ بصری دی آ گئی اسے چور دے منہ در ویکھتے پر میں بھائی لگدا ہے میرے گھروں تینو کچھ لبا نہیں اس آکھا تو تے مجدو گئی گزری میں تے بڑا کوئی سوچ آیا تو تیرا حال تے مجدو ہی پتلا ہے اس آکھا ہن آیا تے مڑ این نہ جا اس آکھا تے ہن کی کراں بے سارا دے ٹائم میں ویسٹ کیتا سارا دے گزارا مڑتی رات تے اڈیکدا رہیا ہن کی کراں بی بی آکھن لگی ہے کام 10 کار تو لے بس جو تو منگ سی میں اللہ کولوں لے کے دے وضو کر سبحان اللہ کی کر وضو کر یعنی دین علم دین ایک ایسی عبادت ہے بندہ موٹر سائیکل سکھدا 2-4 سالاں تو بعد مڑ بال کماون لگدا ہے 16 سال پڑھن تو بعد مڑ کو نوکری ہاں جی انجینئر بننا چاہتا 10 سال سکھدا تے مڑ کوئی اگا کھاتا ہوندا ڈاکٹر بندا ایویں ہر کام لیکن دین ایک ایسا جڑا علم دین ایک ایسی عبادت ہے تسی وضو دے فرض سکھنے شروع کرو دی عبادت لکھی جا رہی پڑھو تو حضرت رابعہ بصری کا وضو کر اس جلدی نال چور وضو چ کیتا تے بی بی مصلا چپایا اسا کہ میں 2 رکعتاں پڑھ مڑ جو تو منگ سی میں لے دیس اسا کہ بی بی ایویں کملی ہوئے کہ کو دیر لگ دی 2 رکعت نماز نفل عبادت اللہ ہوا اسا ہی ہاتھ بننے تے بی بی کھڑیا چور دے مگر اسا ہی اتا آسمان در چہرہ چ اے آیا میرے گھر مینوں لٹن واسطے مولا اے چور آیا سی میرے گھر میرے گھروں کچھ نہیں لبیا میں واڑ دیتا ہی تیرے گھر ہوں جی اگر تیرے گھروں بھی کچھ نہ لبے مڑ تیرا تے میرا تے فرق ہی کوئی نہیں چور 2 تو سلام پھیر رہا تو اٹھی تے مڑ 2 نہیں تلائیاں 4 تو سلام پھیریا تے پھر 6 نہیں تلائیاں 6 تو سلام پھیریا تے 8 نہیں تلائی 16 تے